اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ پاک جو اللہ دی اطاعت کردا ہے تے نبی پاک دی اطاعت کردا ہے، اللہ پاک او دے تے انعام کی کرنگے، انہوں قیامت والے دن انبیاء دا ساتھ عطا کر دنگے، صدیقین دا ساتھ، شہداء تے اولیاء دا ساتھ، سننا تے آنال او کیڑے خوش نصیب نے جنہاں اللہ پاک جنت بھی عطا کرے گا تے جنت وجہ نبی پاک دا ساتھ بھی عطا کرے گا۔ پچھلے جمعے کنے بیان ہوئے سی؟ 5 بیان ہوئے سی، کیڑے کیڑے؟ چلو ذرا تسلسل جاری رہے۔ جرا اللہ نال ساری زندگی شرک نہیں کردا، اللہ انہوں قیامت نبی پاک دا ساتھ عطا کرے گا۔ جو اپنی زندگی مصطفیٰ دی غلامی چ گزاردا ہے، اللہ انہوں قیامت والے دن جنت نبی پاک دا ساتھ عطا کرے گا۔ تیسرے نمبر تے او بندہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حد تو زیادہ اور اپنی جان تو بڑھ کے محبت کردا ہے، انہوں نبی پاک دا ساتھ ملے گا۔ چوتھے نمبر تے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر سنت نو اختیار کردا ہے، ہر سنت نو آقا دی سنت سمجھ کے محبت کردا ہے تے عمل کردا ہے، انہوں جنت نبی پاک دا ساتھ ملے گا۔ 5ویں نمبر تے جڑا بندہ نبی پاک دی ذات تے رج رج کے درود پاک پڑھدا ہے، انہوں انشاءاللہ قیامت والے دن نبی پاک دا ساتھ ملے گا۔ کنے ہو گئے؟ 5۔ 6ویں نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا تاجر جڑا اپنی تجارت دے اندر کاروبار دے اندر سچ بولدا ہے، کاروبار کرن والا، محنتاں کرن والا، کم کرن والا، اپنے کم دے معاملے دے اندر، کاروبار دے اندر، تجارت دے اندر ہمیشہ سچ بولدا ہے، جھوٹ نہیں بولدا، دغا نہیں کردا، فراڈ نہیں کردا، کسے نو دا لون دی کوشش نہیں کردا، سچ بولدا ہے، اپنے مال دیاں خوبیاں تے خامیاں گاہک دے سامنے رکھ دیندا ہے، او دے عیب تے خامیاں چھپاوندا نہیں۔ نبی پاک نے فرمایا اب تاجر الصدوق الامین، جڑا تاجر سچا بھی ہے تے امانت دار بھی ہے، اے اپنا کم کردا ہے، کاروبار کردا ہے، تجارت کردا ہے، لیکن نال سچ بولدا ہے تے امانت دار ہے۔ نبی پاک نے فرمایا اللہ اینوں بھی قیامت والے دن نبیاں دا ساتھ عطا کر دے گا۔ میں قربان جاواں، کاروبار کرن والے ہو جے نبی پاک دا ساتھ چاہندے ہو تے سچ بولنا ہے تے امانت دار بننا ہے، انشاءاللہ جنت بھی پکی تے جنت وچ نبی پاک دا ساتھ بھی پکا۔ سننا تے آن نال جڑا بندہ کم کردا ہے، محنتاں مزدوریاں تے اپنا کم کاروبار کردا ہے، او تے نبی پاک نو ویسے ہی بڑا پیارا لگدا ہے، اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے۔ سننا تے آنال امانت دار تاجر، دیانت دار، صداقت والا تاجر قیامت والے دن کتے ہوئے گا؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ،
او تینو شوق بڑا کاروباراں دا نالے دولت گڈیاں کاراں دا تینو شوق بڑا کاروباراں دا نالے دولت بنگلے کاراں دا کر فکر تو رب دی عبادت دی رب ڈگری دیسی جنت دی میں قربان جاواں اگر امانت دار تاجر ہے تے جنت دا ٹکٹ ملے گا تے نبی پاک دا ساتھ ملے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا سننا تے آنال کیڑا بندہ ہے جنہوں جنت بھی ملے گی تے جنت نبی پاک دا ساتھ ملے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا اے معاذ تیری ڈیوٹی لگائی ہے یمن دی طرف تینوں یمن دا گورنر بنا کے بھیجنا ہے تو یمن دے علاقے وچ جا کے اللہ دے دین دی تبلیغ کرنی ہے قرآن بیان کرنا ہے دین بیان کرنا ہے تیری ڈیوٹی لگ گئی ہے یمن دی طرف حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اپنے گھر آئے اپنی امی جان کو اجازت لین واسطے کیونکہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دی والدہ بوڑھی ہے تے نالے بیمار ہے او دی تیمارداری کرنے والا کوئی نہیں او دے جسم دے جوڑ رک گئے نے اپنی جگہ تو اٹھ نہیں سکتی تے چل نہیں سکتی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اپنی والدہ نو اٹھا کے تے ایک جگہ تو دوسری جگہ منتقل کرتے نے خدمت کرتے نے کھانے دا دوائی دا خیال رکھ دینے کہنے لگے امی جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میری ڈیوٹی لائی ہے کہ یمن دے علاقے اندر جانا ہے دین دی خدمت واسطے تبلیغ واسطے تے ماں کہنے لگی معاذ تینوں پتا ہے تیرے تو علاوہ مینوں سنبھالن والا کوئی نہیں تے میں اپنی جگہ تو اٹھ نہیں سکتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کے گزارش کر آپ دے کے درخواست رکھ عرض کر کہ اللہ دے نبی جی میری جگہ تے یمن کسے اور نو پیج دے ہو میں اپنی ماں دی خدمت کرنا تے چھڑ کے نہیں جا سکتا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے عرض کرتے نے اللہ دے نبی جی کیا یمن جا کے تبلیغ کرنا یہ تہاڈا حکم ہے تے نبی پاک نے فرمایا معاذ یہ صرف میرا ہی حکم نہیں بلکہ تے آسماناں والے دا حکم ہے حضرت معاذ کہنے لگے پیاریا کیا اللہ پاک نے میرا نام لے کے میری ڈیوٹی لائی ہے نبی پاک نے فرمایا ہاں معاذ اللہ نے تیرا نام لے کے کیا ہے معاذ بن جبل نو یمن دی طرف بھیجو اللہ پاک نے تیرا نام لے آئے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی مرضی دے نال کوئی حکم دیندے ہی نہیں اللہ پاک نے فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى
حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے دوبارہ سوال کیتا کہ اللہ دے نبی جی واقعی رب نے میرا نام لیا ہے؟ نبی پاک نے فرمایا ہاں معاذ اللہ نے تیرا نام لیا ہے، میں قربان جاواں۔ ویکھ حضرت معاذ دا شان، حضرت معاذ دی رب نال تے رب دی معاذ نال محبت ہے۔ اتے خطیب تقریر کردے ہیں کسے بندے دا نام لے لوے تے سارے پتہ کی آندے نے لگدا اے نال بڑی محبت ہے، لگدا اے نال بڑا پیار ہے۔ اگر خطیب کسے دا نام لوے تے تسی فوراً یہ سمجھ جاندے ہو کہ اس بندے نال محبت ہے تے رب جی دا نام لوے۔ دسو رب نو کنی محبت ہوئے گی؟ نبی پاک نے فرمایا ہاں معاذ اللہ نے تیرا نام لے کے گیا ہے۔ حضرت معاذ دوڑے واپس اپنے گھر دی طرف آ کے کہنے لگے امی جی یہ ڈیوٹیاں نبی پاک نے خود نہیں لائیاں بلکہ آسمانہ والے رب نے میرا نام لے کے کیا ہے۔ تے ماں خوشی نال پھر پوچھ دیئے معاذ کیا واقعی میرے پتر دا نام رب نے لے آئے؟ تے پھر دوبارہ دس دینے ہاں امی جان نبی پاک نے فرمایا ہے کہ آسمانہ تو رب نے میرا نام لے کے حکم دیتا ہے۔ ماں نو اینا چاہ چڑھ گیا، اتنی خوشی ہوئی کہ میرا بیٹا معاذ میں کڈی خوش قسمت عورت ہاں کہ میرے بیٹے دا نام رب لے رہا ہے۔ ماں خوشی نال اچھلی انج جھٹکا لگا، اللہ نے ساریاں بیماریاں ہی دور کر دتیاں سی۔ انج خوشی نال اچھل کے اٹھیاں کہ سارے جوڑ ہی صحیح ہو گئے، اللہ نے شفاواں دے دیتیاں۔ کہنے لگی معاذ ہن اللہ نے مینوں صحت دے دیتی ہے، میں اپنا خیال رکھ لواں گی۔ ہن تو جو نبی پاک نے تیری ڈیوٹی لائی ہے او پوری کر۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ یمن واسطے تیار ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت معاذ نو الوداع کرن لگے۔ آپ نے کئی نصیحتاں کئی وصیتاں فرمائیاں، جنہاں وچوں اے وی ایک گل کہی معاذ ہو سکدا ہے تیری میری اج آخری ملاقات ہوئے، واپس آویں تے میری مسجد وچ آویں تے میں تینوں نظر نہیں آواں گا، واپس آویں تے میری قبر بن چکی ہوئے۔ اوتھے نبی پاک نے ایک اور گل کہی جڑا میرا استدلال جڑا میرا مضمون، نبی پاک نے فرمایا معاذ جڑا بندہ اللہ کو ڈردا ہے تقوی اختیار کردا ہے، کیونکہ جدائی جو پہن لگی ہے، نبی پاک نے فرمایا معاذ من اتقا کان اقرب منی یوم القیامہ۔ نبی پاک نے فرمایا معاذ جڑا بندہ اللہ کو بہتا ڈرن والا ہے، متقی تے پرہیزگار ہے، قیامت والے دن وہ میرے سب تو زیادہ قریب ہوئے گا۔ کون قیامت نو نبی پاک دے قریب ہوئے گا؟ جڑا اللہ کو ڈرن والا ہے، تقوی اختیار کرنے والا ہے۔ تقوی کی ہے خل الذنوب صغیرہ وکبیرہ ذاک التقوی۔ تقوی کی ہے گناہاں نو چھڈنا، اے تقوی ہے۔ گناہ پاویں چھوٹا ہووے یا وڈا ہوئے تے پاویں چھوٹا ہوئے، جیویں کنڈیاں والی جھاڑی جو بندہ گزردا ہے تے اپنے کپڑے سمیٹدا ہے، اپنا آپ بچاوندا ہے، پھر نہ وڈا کنڈا لگے تے نہ جویں وڈیاں تو بچدا ہے اوویں چھوٹیاں تو بھی بچدا ہے، بچ بچا کے گزردا ہے۔ اے وے تقوی کہ جو زندگی دا سفر کر رہا ہے، وڈیاں گناہاں تو بھی بچے تے چھوٹیاں گناہاں تو بھی بچے۔ اے وے تقوی۔ تقوی کی ہے میرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ
انہوں نے بڑی پیاری ترجمانی کی تھی، چھوٹیاں وڈیاں کل برائیاں او چھوڑن تقوی سوئی، چھوٹیاں وڈیاں کل برائیاں چھوڑن تقوی سوئی، کنڈیاں والی دھرتی اتے جویں ترے مسافر کوئی، چھوٹے نو نہ چھوٹا سمجھے تے بچ بچ قدم ٹکاوے، دے توفیق خداوند عالم تے پار سلامت جاوے، اے وے تقوی گناہاں نو چھوڑ دینا، اے تقوی ہے جڑا بندہ گناہ چھڑ دے انہوں اللہ پاک نبی پاک دا قرب تے ساتھ عطا کر دیندا ہے۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ انہاں دا ایک شاگرد ایک دن ایک حکیم کول گیا، جا کے کہنے لگا حکیم صاحب بڑیاں مجوناں دیندے ہو، پھکیاں دیندے ہو، مینوں بھی کوئی مجون کوئی پھکی کوئی دوائی تیار کر دے ہو، یا مینوں بھی کوئی نسخہ دس دے ہو۔ حکیم کہنے لگا پتر پہلو اپنا مرض دس، تینوں مرض کی ہے او دے مطابق تینوں بھی کوئی نسخہ دے دیاں گا۔ کہنے لگا حکیم جی حل عندک دواء، حل عندک دواء یغفر الذنوب ویشفی مرض القلوب، حکیم جی مینوں کوئی ایسا نسخہ دے دیو جدے نال میرے گناہ معاف ہو جان تے میرے دل دیاں روحانی بیماریاں ختم ہو جان۔ وہ بھی ہے کوئی ہو جی دوائی کوئی کیپسول کہ بندہ وہ کھاوے تے گناہ معاف ہو جانا ہے؟ کوئی ہو جا ٹیکہ بندہ لواوے تے گناہ معاف ہو جانا؟ حکیم جی کوئی ہو جا نسخہ دیو جس نال میرے گناہ معاف ہو جان تے دل دیاں بیماریاں ٹھیک ہو جان، مینوں اللہ دل دی روحانی امراض تو شفا دے دوے۔ تے حکیم نیم حکیم نہیں سن، وہ نیم حکیم خطرہ جان تے نیم ملا خطرہ ایمان ہے۔ وہ نیم حکیم نہیں سی، وہ اللہ والا بندہ سی، اللہ دا نیک بندہ سی۔ انہیں گل سنی تے او دا دل ہل گیا، کہنے لگا بیٹا آمد نسخہ دیاں۔ انہیں او دا ہاتھ پکڑ لیا مضبوطی دے نال، ہاتھ پکڑ کے کہنے لگا تینوں نسخہ دے دینا، اے دے مطابق عمل کر لے، اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا، تیرے دل دیاں روحانی بیماریاں دور کر دے گا۔ نسخہ کیے، کہنے لگا فقیری دیاں جڑاں للہ، فقیری دیاں جڑاں للہ، عجز و انکساری دے پتے للہ، توبہ دیاں گٹکاں للہ، انہاں تنہ چیزانو استقامت دے چٹھو وچ پا کے تے رگڑا دے دے، پھر وچ شرم و حیا دا پانی پا دے، رب دی یاد دی دیچکی وچ پا کے اے دے تھلے محبت الہی دی اگ جلا دے، جدوں اے پک کے تیار ہو جائے شکر دے پکھے دے نال اینو ٹھنڈا کر کے صبر دے پیالے وچ پا کے الحمد دی چمچی نال کھا لویں، اللہ تیریاں ساریاں بیماریاں دور کر دے گا۔ رب کو ڈرن والا بن، پھر کی ملے گا؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ کتنے کام ہو گئے؟ چل 7 ہو گئے، پچھلے نال پا کے
ہاں 2 اج جے تے 5 پچھلے جے چلو ہن نہیں میں پوچھنا اس طرح بد مزگی ہو جاتی ہے میں قربان جاواں جنت بھی ملے تے جنت وچ نبی پاک دا ساتھ بھی ملے نبی پاک نے فرمایا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دا دنیا دے اتے اخلاق سب تو چنگا ہوئے گا جدا اخلاق سب تو اعلیٰ ہوئے گا کان مایا فی الجنہ او بندہ قیامت والے دن جدوں جنت وچ جائے گا اللہ انہوں میرا ساتھ عطا کر دے گا کی کام کرنا ہے اپنا اخلاق چنگا کرنا ہے اپنا رویہ ٹھیک کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیونکہ اپنا اخلاق سب تو اعلیٰ ہے جیدہ اللہ اخلاق ہوئے گا انہوں نبی پاک دا ساتھ ملے گا اللہ پاک نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نبی پاک دا اپنا اخلاق بڑا اعلیٰ ہے کدی اللہ پاک نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین نبی پاک صلی اللہ علیہ وسلم خود اعلیٰ اخلاق دے مالک آپ دی زبان مٹھی آپ دی گل سچی آپ دا اخلاق اچھا تاں میرے شیخ القرآن نے کہنا اوے او دی ایک اکیلڑی جہان سی او دا دشمن کل جہان سی اوے او دی ایک اکیلڑی جہان سی اوے او دا دشمن کل جہان سی پر سچی گل تے مٹھی زبان سی او تائیوں سارے جہان تے چھا گیا جدا اخلاق اچھائے اللہ پاک قیامت نو نبی پاک دا ساتھ عطا کر دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث صحیح البخاری آپ نے فرمایا جڑا بندہ حق تے ہون دے باوجود جھگڑا چھڑ دوے نبی پاک دا فرمان سننا تے آنل آزمانو لاغل جنہ لمن ترکل میرا ولو کان محکن نبی پاک نے فرمایا جڑا بندہ حق تے ہون دے باوجود سچیاں ہون دے باوجود جھگڑا ختم کرنے واسطے اپنے حق تو پیچھے ہٹ جائے کہ لڑائی جھگڑا تے فساد ختم ہو جائے نبی پاک نے فرمایا انہوں جنت وچ محل لے کے دین دا میں ضمانتیاں جڑا صرف جھگڑا مکاؤن واسطے حق تے ہون دے باوجود پیچھے ہٹ جائے ایتھے جھوٹے نہیں سانبے جاندے تے سچا تے پھر سچا ہے کیوں بھائی سچا تے پھر سچا ہونا میں سچا ہاں یہ تے جھوٹے نہیں سمجھ جاندے نبی پاک نے فرمایا جڑا سچا ہون دے باوجود جھگڑا ختم کرنے واسطے اپنا حق چھڑ دے کی ملے گا کی ملے گا جنت ملے گی نبی پاک نے فرمایا میں او دا ضامن ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود حق تے ہون دے باوجود طاقت ہون دے باوجود لوگانوں معاف کیتا ہے میں قربان جاواں میرے پیغمبر نے سب تو پہلو قرآن و حدیث دا عملی نمونہ آپ پیش کیتا ہے میں خطبہ حجۃ الوداع دے اندر بھی کئی چیزاں بیان کر چکے ہیں سننا تے آنل نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خود اپنا عملی نمونہ اور کیوں نہ ہوئے کیونکہ اللہ پاک نے فرمایا لَقَدْ
کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. نبی پاک نو حکم کی سی خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین. کدی اللہ پاک نے فرمایا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے چاچے حمزہ دا قاتل آ گیا. آپ بدلہ لینا چاہتے حق تے نے, بدلہ لینا چاہتے طاقتور بھی نے, پر نبی پاک نے چاچے حمزہ دے قاتل نو معاف کر دیتا. ہائے میرے اللہ, نبی پاک دی بیٹی زینب نو نیزے مارن والا سامنے آ گیا. بدلہ لینا چاہتے حق تے نے, سزا دینا چاہتے طاقتور بھی نے, پر نبی پاک نے معاف کر دیتا. طائف وچ پتھر مارن والے, آپ دا جسم لہو لہان کرن والے, فرشتہ عرض کردا ہے سونیا حکم دیو, مینوں اجازت دیو, دوواں پہاڑاں وچ پیس کے انہاں نوں آٹا بنا دیاں. حق تے وی نے تے طاقتور وی نے, پر نبی پاک نے معاف کر دیتا. ہائے میرے اللہ, آئی میرا مرشد, آئی میرا پیر, آئی میرے پیر دا اسوا, او افضل تے اللہ لوگو ساری خدائی تھی, افضل تے آلہ لوگو ساری خدائی تھی. تھم ہنانا رونا جس دی جدائی تھی, کافر بھی مومن بن گئے دل دی صفائی تھی. اس میں گرامی درد پورے سنسار دا, نام محمد والا او کال جیٹھار دا, نام محمد والا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ فتح ہویا, ظلم کرن والے, ستم کرن والے, صحابہ نو شہید کرن والے, صحابہ نو کولیاں تے لٹان والے, مکیوں کڈن والے, تشدد کرن والے, سارے سامنے توڑا نیویاں کر کے کھلوتے نے. نبی پاک حق تے بھی نے تے طاقتور بھی نے, تے کی کہہ رہے نے لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم. میں قربان جاواں, آئی میرے پیغمبر دا اخلاق دعوت دا آغاز کیتا ایک بندہ ابو بکر. میں قربان جاواں, حجۃ الوداع دے موقع تے کھلوتے نے, سامنے 1.5 لاکھ بندہ موجود ہے. او کیوں موجود ہے؟ اے نبی پاک دے اخلاق دا اثر ہے, اے نبی پاک دے پیار دا اثر ہے. حجۃ الوداع تے کھلوتے نے تے منظر کیے, او 4 چفیرے پیاں سونے دیاں تمانی, او 4 چفیرے پیاں سونے دیاں تمانی. خلق مٹھاسوں شہد کر دیتا تمانی. اللہ جے لے آوے موقع میں قدم جا چمانی, ہو جائے سمسام اوپر فضل غفار دا, نام محمد والا. اندر ورفانا کیتا وعدہ رحمان نے, نام تیرے دا کلمہ پڑھنا جان نے. نبیاں چوں وکھرا رتبہ پایا سلطان نے, گھر گھر وچ پہنچیا ویکھو نام سرکار دا, نام محمد والا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدا اخلاق
اخلاق سب تو آلہ ہوئے گا کانا مائے یا فل جنہ اللہ انہوں جنت بھی دے گا تے جنت وچ میرا ساتھ بھی دے گا میں قربان جاواں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا 8 عمل ہو گئے 9واں عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر بیت اللہ دا تے مکہ شہر دا احترام کردا ہے حج واسطے جاندا عمرے واسطے جاندا ہے پریشانی بھی آندی ہے کسے والے کو تکلیف بھی آندی ہے زبان دا پتہ نہیں لوگاں دا پتہ نہیں علاقے دا پتہ نہیں بعض پریشانیاں بھی ہوندیاں نے نبی پاک نے فرمایا پریشان نہیں ہوندا دل وچ لگن اکو ہی ہے میں اللہ دے گھر آ گیا واں تے کئی بندے نا ایویں فون کر کے پچھلیاں نوں گالاں کڈی جان گے او مینوں کتے پھسا چھڑیا جے نہیں نبی پاک نے فرمایا جڑا بندہ مشکل دے باوجود پریشانی دے باوجود تنگیاں دے باوجود بیت اللہ دا تے مکے شہر دا احترام کردا ہے نبی پاک نے فرمایا او بندہ قیامت والے دن جنت میرے نال ہوئے گا دل کردا جے جان نو کردا جے دل ہاں تو جدو جانا ہے نا تے بس یہ ہوئی تڑپ تے تمنا اللہ تیرے گھر آ گئے اس تو بڑی سعادت کیڑی ہے کئی نا ایویں تنگ ہوئی جان گے لے فلانا ایتھے میرا بیلی سی آندا سی آئیں گا تے میں تیری خدمت کراں گا فون کر کر کے مر گیا میری گل ہی نہیں سنتا لے وہ تینوں باہوں پھڑ کے نال نہ لئی پھرے کیوں بھائی کئی بندے خرے میں اسے جانا تے مینوں نے ہتھاں نہیں انج نہیں ہوندا تو جانا ہے اپنا عمرہ کرن اپنا حج کرن عبادت کر کوئی تینوں مل پیا ہے تیری خدمت کر دیتی ہے ہیں تینوں تیری خدمت کیتی ہے تینوں پروٹوکول دیتا تے فابہا اللہ انہوں جزا دوے تو او دے واسطے نہیں گیا کدے واسطے گیا کئی بندے دوسرے دے سان چاڑن گے لے میں ہون آیا تو میری گل ہی نہیں سنی کیوں جی حاجی عبدالرزاق صاحب اللہ پاک تانوں جزا دے حاجی صاحب نے ماشاءاللہ مکے اندر مینوں بڑیاں زیارتاں کروائیاں نے بڑی خدمت کیتی ہے میری اللہ پاک تانوں مزید برکتاں نال نوازے توجہ نبی پاک نے فرمایا جڑا بیت اللہ دا دے مکے دا دلوں احترام کردا ہے پریشانیاں دے باوجود مقام کی ملے گا جنت بھی ملے گی تے جنت نبی پاک دا ساتھ بھی ملے گا اس واسطے تے اسی آنے ہیں کہ دل لگدا نہیں پاکستان اندر تھوڑا لگدا ہے اسی تے آنے یا اللہ مکے لے جا تے مدینے لے جا تو اتوں واپس نہ لے آویں اللہ اتوں تاں ہی لے جا دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دا اے پانی پین والا زم زم دائے مکے جاگے زم زم پیواں نالے کھجورا کھاواں مدینے دیا میں قربان جاواں تے ایک فرمائش ہے چلو لگ دیا تو بھی پوری کر دئیے او شہر مدینہ رنگ لائے جتے نبی کریم دا بنگ لائے کہہ دیو
میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں ربا لے چل شہر مدینے نوں جا کے ویکھاں باغ بہاراں نوں پہلوں بیت اللہ میں جاواں گا رو رو کے رب نو مناواں گا زندگی دے پاپ بخشاواں گا ویکھاں شہر مکے دے بازاراں نوں میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں پھر کراں تیاری مدینے دی اگ بجھ جائے سڑ دے سینے دی نالے حسد تے بغض کینے دی جدوں ویکھاں باغن ساراں نوں میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں سانو اکھاں نال وکھا مولا جتھے ستا ہے علامہ جا مولا اللہ سارے شہداء دے درجات بلند فرما اللہ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے درجات اور بلند فرما اللہ حضرت یزدانی شہید دے درجات بلند فرما سانو اکھاں نال وکھا مولا جتے ستا ہے علامہ جا مولا سانو شہر مدینے دا چا مولا آسی ترس دے نین دیداراں نوں میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں او شہر مدینہ رنگ لائے جتے نبی کریم دا بنگلہ ہے اس بنگلے وچ ایک جنگل آئے سارے شوق نال ویکھنو نتاراں نوں میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں ساجد سب نوں اے دعا دے وے اللہ مکہ مدینہ وکھا دے وے اینی کا آمین نہ میں کراچی نہ ٹپو ساجد سب نوں اے دعا دے وے اللہ مکہ مدینہ وکھا دے وے حج بیت اللہ دے کرا دے وے حج بیت اللہ دے کرا دے وے سدے ساڈے جے گناہگاراں نوں میں بلبل شہر مدینے دی کی کراں میں انہاں گلزاراں نوں ربا لے چل شہر مدینے نوں جا کے ویکھاں باغ بہاراں نوں کنے عمل ہو گئے اوئے پوچھنا نہیں سی 9 ہو گئے نے 10واں عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا خدمت گزار حضرت ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی خدمت کر دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کر رہے نے آپ دے واسطے مسواک وضو دا پانی ادا اہتمام کیتا ہے پھر آپ نو وضو کروایا ہے کدے نصیباں والا بندہ ہے جڑا نبی پاک نو وضو کروا رہا ہے اج اسی فخر کرنے ہاں کہ اللہ دے فضل و کرم دے نال اسی اپنے استاد محترم شیخ الحدیث و تفسیر ولی کامل استاذ العلماء حافظ عبدالعزیز علوی حافظہ اللہ تعالی انہوں نے وضو کروایا ہے شیخ الحدیث و تفسیر ولی کامل حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی انہوں نے وضو کروایا ہے
اور اللہ دے فضل و کرم دے نال میں شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ انہوں نے وضو کروایا ہے، اور اللہ دے فضل و کرم دے نال حضرت مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ انہوں نے وضو کروایا ہے۔ کئی علماء نے جنہاں دی خدمت اسی اپنے واسطے باعث فخر اور سعادت سمجھنے ہاں، میں وہ نصیبہ تو قربان جاواں جنہیں وضو کروایا ہے تے کائنات دے سردار نو کروایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ربیہ تو میرا خدمت گزار ہے، سالما شیطا ربیہ جو چاہنا ہے منگ لے۔ سوال کر کی چاہنا ہے؟ ساڑھے ورگا ہوں دا دنیا تو اگے لنگنا ہی نہیں سی، دنیا تو اگے ساڑھی آ جا کے ساری مصیبت ہی ہے، کار ہوے، گڈی ہوے، پیسہ ہوے، دولت ہوے، عہدہ ہوے، اس تو اگے اسی لنگ دے ہی نہیں۔ نبی پاک نے فرمایا ربیہ منگ کی منگنا ہے میں تینوں رب کولوں لے دینا۔ تے ربیہ کی آندے نے پیاریا جے اج کچھ لے کے ہی دین لگے ہو تے مرافقتک فی الجنہ، سونے آج کچھ لے کے دینا جے تے جنت وچ اپنا گوانڈ لے دیو۔ پیارے دنیا تے اوکھی سوکھی چنگی ماڑی اے لنگ ہی جانی ہے، اے دے آخر موکی جانی ہے۔ سونے آج کچھ لے کے دینا جے تے کی لے کے دیو جنت وچ اپنا گوانڈ لے دیو۔ اچھا ایک اور حدیث پہلو سنو، ایدی وضاحت بعد کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر تشریف فرمانے نال ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے تے گھر دے اندر ایک ہفتے تو فاقہ ہے، چولہا نہیں چلیا، پکیا کچھ نہیں، کھادا کچھ نہیں، ایک ہفتے تو فاقے چل دے پے نے۔ اسی ہی دوران نماز دا ٹائم ہو گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم گلاں باتاں کر رہے نے، اذان ہوئی، اٹھ کے مسجد دے اندر چلے گئے۔ نماز تو بعد ایک بندہ آیا، دروازہ کھٹکھٹایا، کہنے لگا اماں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے میں کھجوراں دا پیالہ لے کے آیا، ایک تحفہ قبول کرو تے نبی پاک نو پیش کر دیو۔ انہاں دی خدمت دے اندر اسے صحابی چلا گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، اماں جان نے پیالہ رکھے آئے کہ میرے محبوب آن گے تے دوویں رل کے کھاواں گے، پیالہ سنبھال کے رکھے آئے۔ آقا آ گئے، حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پیالہ پکڑیا، کہنے لگیاں محبوب جی تہاڈا ایک پروانہ اے تہاڈے واسطے تحفہ دے گیا ہے۔ نبی پاک نے پیالہ پکڑیا تے کھجوراں کھانیاں شروع کیتیاں۔ کئی دنوں دے بھوکے سن، فاقے سن تے کھجوراں کھان لگ پے۔ کھاندیاں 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 نبی پاک نو خیال ہی نہیں آیا کہ جے میرے فاقے نے تے عائشہ دے بھی فاقے نے۔ نبی پاک نو خیال نہیں آیا تے عائشہ نے سوال نہیں کیتا۔ آپ نے جدو آخری کھجور منہ وچ پا لئی، آپ نے فرمایا عائشہ کنیاں دنوں دی بھوک تے فاقے سی تے نال محبت پیار دیاں گلاں کردیاں مینوں خیال ہی نہیں آیا کہ توں کھجوراں نہیں کھا رہی تے میں تینوں صلح نہیں ماری۔ عائشہ میں کلے نے کھجوراں کھا لیاں نے۔ اماں جی مسکرا کے کہہ لگیاں محبوب جی تساں کھا لیاں تے سمجھو عائشہ کھا لیاں۔ محبت ہے نا، پیار ہے نا۔ اج کل دے تناظر چ نہ سوچیو، ہن چیتا آیا ہی محبوبہ تو کھا لیاں تے میں کھا لیاں، کوئی دو نے۔ نبی پاک نے فرمایا عائشہ میں تیرے تے بڑا خوش تے راضی ہاں، تیری محبت تے تیری وفا۔ عائشہ جو چاہنی ہے منگ لے، میں تینوں رب کولوں لے دینا وا۔ تے اماں جی عائشہ نے پھر کی منگیا؟ ہوں کہو گھر میں جا کے اج میں تو بعد ہی ٹرائی کرے ہو کہ اج جو منگنا ہی مانگو میں لے دینا۔
ہاں انہوں نے کہا چل پھر ایمپوریم مال شاپنگ کرن چلیے. ہاں اس تو تھلے کھلونا نہیں. 40-50 ہزار دی شاپنگ تو دی پاویں تنخواہ بھی نہ ہوے, مہینہ چڑھن تو پہلوں بل بنا کے سامنے رکھیا ہوندا ہے. یہ ساڈیاں ضروریات نے, ساڈے تقاضے نے. تے کئی عورتاں کتے ایک دن کو پریشانی آ جائے تے جملہ یہ ہوندا میں سوکھ کدی ویکھیا ہی نہیں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کر دی کفیت ویکھ لو, ہفتے تو فاقے نے, اولاد دی نعمت تو محروم نے, اللہ نے اولاد نہیں دیتی. کائنات دے سردار نے محبت وچ آفر کروائی ہے, عائشہ منگ کی منگ نہیں ہے, میں تینوں اج لے کے دیاں گا. اما جی عائشہ صدیقہ کی کہندیاں نے پیاریا جے کچھ لے کے دینا جے جویں دنیا تے مینوں تہاڈا ساتھ نصیب ہے, جنت وچ بھی اپنا ساتھ ہی لے دیو. سونیا تہاڈا ساتھ مل جائے, عائشہ نو اس تو ود کے اور کچھ نہیں چاہیے. نبی پاک نے فرمایا عائشہ تو دنیا تے بھی میری بیوی ہے تے جنت وچ بھی میری بیوی ہوئے گی. نبی پاک ربیہ نو کہہ رہے نے سلما شیتا, ربیہ کہندے نے مرافقتا کا فل جنہ. نبی پاک نے فرمایا آوا غیر ذالک, اس تو علاوہ کچھ اور منگ. کہنے لگا سونیا اور بھی اے ہوئی ہے کہ جنت اپنا ساتھ لے دیو. نبی پاک نے فرمایا ربیہ جے میرا جنت وچ ساتھ چاہنا ہے پھر ایک کام کریا کر. یہ صرف ربیہ واسطے نہیں, قیامت تک واسطے وے. جے نبی پاک دا جنت ساتھ پڑوس گوان چاہتے ہو, نبی پاک نے فرمایا انی بے کثرت السجود, آپ نے فرمایا ربیہ سجدے بہتے کریا کر, اللہ جنت وچ تینوں میرا گوانڈی بنا دے گا. کی کرنا ہے, کی کرنا ہے؟ اے نہیں بھی بعد فرض پڑے تے سپیڈ لا دیتی کہ پتہ نہیں باہر آگ لگ چلی جڑی میں جا کے بجاؤنی ہے. سنتاں دا اہتمام, نوافل دا اہتمام, نماز تہجد دا اہتمام. نبی پاک نے فرمایا سجدے بہتے کریا کر, اللہ جنت میرا ساتھ دے دے گا. میں قربان جاواں, اے سجدہ اتنی بڑی عبادت ہے. اللہ پاک نے فرمایا پیاریا واسجد وقترب, سجدہ کر کے میرے قریب ہو جا. اے اللہ دے قرب دا ذریعہ ہے. سنتیاں نال سجدے بہتے کیتیاں رب دا قرب ملدا ہے, جنت وچ نبی پاک دا ساتھ تے گوانڈ ملدا ہے. او سر ڈگدا ہے جدوں زمین تے رگڑ پیندی ہے عرش بری تے, سر ڈگدا ہے جدوں زمین تے رگڑ پیندی ہے عرش بری تے, فرشتے لکھ لین مبین تے تیری پاک جبین جھکانے نو. چھڈ منجی نہ نیند پیاری کر, اٹھ مصلے تے اسواری کر, وچ نفلاں گریا زاری کر, او دا رو رو عرش ہلا دے تو. ربا دے دولت شب بیداری دی وچ نفلاں گریا زاری دی, نہیں لوڑ نیند خماری دی, اگ لاواں لے وسرانے نو. ربا دے دیدار دیوانے نو, پا دے خیر ملنگ مستانے نو. کی کرنا ہے؟ سجدے بہتے کرنے نے. سجدے بہتے کرو گے کی ہوئے گا؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا.
ایک اور عمل سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے جامع ترمذی نبی پاک نے فرمایا جیڑا بندہ حسن نال پیار کرتا ہے حسین نال پیار کرتا ہے میری بیٹی فاطمہ نال محبت کرتا ہے علی نال محبت کرتا ہے نبی پاک نے فرمایا کانا مائے یا ویل جنہ اس گھرانے نال پیار کرنے والے نو اللہ جنت وچ میرا گوانڈی بنا دے گا میں قربان جاواں سننا تے اندر پیار آ جائے گا نہیں اوئے ہوئے ہوئے ٹائم ہو گیا ہے ٹائم زیادہ ہو جانا ہے چلو پھر گل مکا دیئے کیا حسن حسین دیاں شانہ ہن گل مکا دیئے کیا حسن حسین دیاں شانہ سارا جگ ہے جنہاں دا دیوانہ کیا حسن حسین دیاں شانہ سارا جگ ہے جنہاں دا دیوانہ زہرا دیاں اکھیاں دا نور دویں حیدر دے جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ کتنے عمل ہو گئے 11-12 کو ہو گئے میں ویسے 16 سوچ کے آیا تھا کہ 16 کو آج پورے کر دینے نے لیکن بہرحال وقت ختم ہو گیا پھر صحیح تے کئی آندے نے خرے جمعے موک گئے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ سانو جنت عطا کر دے جنت نبی پاک دا ساتھ عطا کر دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین